آ جڑے مستری مبارک دیندے نا پہلے دن اٹ رکھ کے مبارک جے وہ برکت واسطے نہیں تو آندے ہوندے مبارک ہے وہ مٹھائی دے ڈبے واسطے آتے ہیں باؤ جی مبارک جے سید صاحب مبارک جے شاہ جی مبارک جے نہیں رکھ کتی جے میں گجرات پول تے کھلوتا سا چاہ پیندے سا پہتے ایک بندہ آ کے اندھا السلام علیکم میں کہا وعلیکم السلام کوئی دنوں کی پھر آ کے اندھا السلام علیکم میں کہا وعلیکم السلام اندھا تھلے کرو شیشہ میں تھلے کیتا کہنے لگا میں تنہوں 2 باری السلام علیکم آکی ہے تو انہوں سمجھ نہیں آئی میں کی کروں اور میں تھوڑے جا پیسے سب کٹ کے دیتے میں ہلو آندھا ٹھیک یہ مطلب ہے ہر بندے دی سلام علیکم بچ بھی کوئی راز ہوتا ہی ہو سکتا جے نری وعلیکم السلام لینی ہوتی تو میں پہلی باری لے کے ٹر جاندہ تو ساں ٹھیک سمجھے السلام علیکم یہ مطلب ہے بندے ساتے ورگے بھی سمجھ جاندے نے پی اندروں کی پیا مانگدا ہے آئے ہائے اندروں سلام علیکم آندہ تو کی پہ مانگدا ہے جیڑے ساڑے ورگے بندے پتہ لگ جاندہ کچھ نہ کچھ اکڑنا پہ یہ بندہ یہ پہ مانگدا ہے تے جیڑا ساری کائنات دا رب ہے تے جنہوں ساری کائنات میں جیڑا کوئی مانگ رہا ہے انہوں صاحب لگ جاندہ ہے تشریح نہ بھی نہ کریے تشریح ایک دم دسا جس بچے نے میں نے آکھا ہے نا دعا کر میرے گھر اولاد ہوئے دعا کر میرے گھر اولاد خدا دی قسم میں نام ہی نہ کردہ تے دربار حسین چ پہ پھر دے اللہ نو پتہ ہے نو دینا چاہیے ہاں مولا تعالیٰ جزائے خیر عطا فرمائے میں اگر کرنے حضرت ابراہیم نے دعا کی تھی بچوں کی لینی ہے ہدایت لمحیاں نہیں پڑھتا ایک اور پڑھنا بس فرماتے نے ربنا لگے نے دعا کرن ہن ہدایت لینی ہے وہ ایتھوں ہی لبنی ہے ختم چوں نہیں جنہ تو ہٹا ہوں اتھے تیانے نا ہدایت کتھے وے ختمہ چھوڑنا تیان پونیاں تھلے ہوندہ ہے خربوزہ کدھے تھلے وے قربانیاں کدھے تھلے وے تو ہٹے تے تیان ہی ہدایت تے وے توجہ رکھنا ہدایت بچوں کی لینی فرمان دن رب اللہ فرمایا منگو کی منگ دے ہو نہیں رکھی جے مٹھائی ہے نا منگنی سی جے مستری ہوندے تھے اے دووے نبی سن تے دووے رسول سن تے دووے صاحبان درود سن درود والے دعا کر رہے ہیں اللہ دی بارگاہ میں جو ہدایت طلب کر لگا اللہ فرماتا ربنا وجعلنا مسلمین لکا انہاں دعا پہ پترہ دعا کی تھی اللہ ہم دونوں کو اپنا مسلم قرار دے کہ ہم تیرے تسلیم کرنے والے ہیں ہم مشرک نہیں ہیں ہمارا شرک کے ساتھ کوئی تعلق پھر فرماتے ہیں من ذریتنا امتاً مسلمتاً لکا ہماری نسل میں مسلمان بھیج نسل میں اولاد میں امت میں نہیں اولاد میں امت والے مسلمان اور ہیں نسل والے مسلمان نہیں لطف نہیں آیا ایتھے یار کو بیٹھا ہے امتی مسلمان کے سارے سید ہی بیٹھے ہو سید بیٹھے ہو بسم اللہ شکریہ یارہ کو سید بیٹھے نے کہ نہیں کوئی نہیں سید شاہ جی تو ہی تو چوپی نہیں کر دے تو میری باری کی ہو اچھا سید ہو گئے نہیں کوئی پوچھنا جنہوں چاکا پہ آؤں ہے میں دس جلدی کرنا مہربانی اے سید بیٹھے نے کو 10-15 مہربانی تے میں بھی مسلمان ہاں سید نہیں ویسے میں مسلمان شاہ جی تسی بھی مسلمان ہو شاہ جی تسی مسلمان بندیاں دا دل کردہ میری ہتھیں پہ جاؤں کیونکہ تواڈے اندر ایمان ہے کہ شاہوانو کلمہ نہیں پوچھی دا تو ساگا اور ہی نہیں اور میں نو پوچھو تسی مسلمان کدوں ہیں سو میں دسانگا میرا ابا مسلمان سی دادا پر دادے دا نہیں پتا میں ہمیں ساؤں دے آنکھ ہو رہے ایسی کہ نہیں
میرا ابا تے دادا انہوں نے میں جاننا ہوں مسلمان سن. تسی میں تو پوچھ سکتے ہو تسی مسلمان ہو تے کلمہ کدوں پڑھیا سکے؟ تے میں دس دیں گا غصے والی گل کوئی نہیں. میں شاہ نو پوچھا شاہ جی تسی مسلمان ہو کلمہ کدوں پڑھے؟ ایتھے پنڈی پٹیاں دے علاقے کوئی حدیث بھی ہویا نا وہ شاہ نو جاندا ہویا اس میں مونڈے تے ہاتھ رکھ کے پرا کھڑ کے آکھنا کچھ حیا کر سید نہیں. کیا بات ہے تہاڈی کیا بات ہے اور کچھ حیا کر سید نہیں. تے میں کہ منی تے صرف یہی پوچھ بیٹھا کہ شاہ جی تسی مسلمان ہو تے کلمہ کدوں پڑھیا سکے؟ وہ آندا وہ یہ گل سیدان نہیں پوچھی تھی کلمہ کدوں پڑھیا سی. میں کہ وجہ وہ آکھے گا اولاد علی نے لکھ مولوی قرآن تے ہاتھ ہے جدو تو علی دی اولاد دا کلمہ نہیں پوچھ سکتا علی دا پیو دا کلمہ پوچھ سکتا. کیا بات ہے بھائی مولا تمہیں جزا دے رہے میں چھٹن لگا میں اجازت لے لگا تھوڑے کو خیر ہوئے میں تو ہدایت دے کیوں نہ پڑھنا چاہتا. او یارا بھائی ایتھے سامنے سید کیڑا بیٹھا میرے سامنے بسم اللہ شاہ جی بسم اللہ شاہ جی تو تسی قریب ہو مہربانی. اچھا جی اسی مسلمان ہاں تے اے بھی مسلمان ہیں. فرق ہے میں پہنا فرق ہے میں ہونے تو فرق دوں. شاہ جی اسی وضو کر کے نماز پڑھنے ہیں تسی چلو یہ بھی وضو کر کے پڑھ دیں. ساڑھے روزے 29 یا 30 ہوندے نے تو انہوں نہیں پوچھتا میں شاہ رہا پوچھنا تو آڈے بھی شاہ جی ہے نہیں 29 یا 30 اسی طواف دے 7 چکر لانے ہیں تو انہوں کو رہتے 4 لا کے آ جاؤ نہیں صفا مروہ دی 7 مرتبہ صحیح اسی کرنے ہیں تسی ہاں ساڑھے والے بچے پیدا ہوندے نے مہربانی اسی بھی شادیاں کرنے تسی بھی شادیاں کرنا. آ بھائی مولوی سارا دین جو گن کے برابر ہے یہ تے صدقہ حرام کیوں ہوئے میرے تے حلال کیوں؟ میں دین نماز سے برابر ہوں روزے کے برابر ہوں حج کے برابر ہوں ایک کھان پین دا فرق کیوں پہ گیا؟ میں کہ اللہ سارے دین جیسی برابر ہوں تے حلال حرام دا فرق فرمایا ہی فرمایا نیچے منہ کر نسل والے اور ہیں امت والے. بولو جی بولو میں سیدہ دے ہاتھ نہیں جو چکا ہے غیر سید ہاتھ چکو غیر سید الحمدللہ تقریباً برابر مجمع بیٹھا. ہاں جی ہون بولو اے جنہ ہاتھ اٹھائے نے اے غیر سید ہو اے نماز بھی ساڑھے جالی پڑھتے ہیں روزہ بھی ساڑھے کو رکھتے ہیں انہاں دا روزہ کو ڈیگر نہیں کھول جاندہ انہاں دا بھی اسے ویلے کھولتا ہے تو پھر برابر نہیں حرام دا فرق ہے اے جنہ ہاتھ اٹھائے نے تسی دسو اسی انہاں جیسے ہیں اور تو اڈے نہیں آکھن تو میں صدقے ہو جاؤں ایک بار ٹکا کے آنکھوں تے نتیجہ دیں اسی انہاں جیسے ہیں جدو اے اینہ جیسے نہیں او نہ جیسے کیسے راضیاں نوجوان راضی آباد پہنچ گیا پیغام پہنچ یہ تو مطلب ہے حضرت ابراہیم نے امت میں مسلمان نہیں مانگے ذریتی نسل میں مسلمان مانگے ہیں. میں کیا کیوں منگی یا مسلمانہ دی جماعت فرماتے ہیں ربنا ہدایت رہن لگا ربنا وابعث فیہم رسولا منہم پہلے مسلمان بھیج پھر ان میں محمد بھیج. پہلے مسلمان بھیج پھر ان میں رسول بھیج. میں تو اڈے سارے تو بعد آئے میرے آن تو پہلے تسی موجود سے شاہ جی بھی موجود سے مجلس بھی موجود سے میں بعد چاہتا ادھا تسی پہلے آئے یار تسی پہلے آئے ہو میرے تو پہلے آئے جڑے پہلے آئے ہو میرے تو پہلے آئے میں بعد چاہتا مولوی صاحب قرآن تے ہاتھ رکھ کے دسو او مسلمان کیڑے سن جڑے پہلا آئے نے تے رسول بعد چاہتا
پنڈی پٹیاں فار ایگزامپل کا کی مطلب فار ایگزامپل مثال کے طور پر شکریہ بابا جی شاہ جی اٹھ کے دعوت دیتی تے نالے مینوں ہدایت کیتی نے کہ بس کر میں سمجھ آؤں کیونکہ میں اتنے بہ کے سنتا نہیں بیٹھا دی کرسی تے یہ ضروریت عمران صاحب پڑھتے سن جدوں ایک قصیدے دا بند پڑھ لیندے سن جو دعوت تسی دے رہے ہوندے سو بہت زیادہ الحمدللہ ادوں ہی وچوں آندے ہوندے سن آہا بند پڑھو آہا بند پڑھو تھوڑی کیا بات ہے اس واسطے کہ انہوں سمجھنا چاہیے کچھ نہ کچھ اسی بھی سمجھ گئے ہیں یہ تساں جی توجہ فرمائی کی فرماتے ہیں میری ضروریت پہلے مسلمان بھیج پھر انہاں وچ رسول بھیج بھائی میں تے قرآن چک گیا ہوں مرضی تیری اپنی ہے جدوں تک پہلے مومن گود نہ آئے نبی آؤں ہی نہیں پہلے مسلمان آؤں نے انہاں دیا گوداں وچ رسول آؤں نے دس بھائی ضروریت دا مسلمان میں شاہ جی نو پوچھے فار ایگزامپل پنڈی پٹیاں کنوں آتے ہیں فرماتے ہیں مثال کے طور پر ہوں مثال کے طور پر دساں بچوں ہدایت آ جائے گی کیوں ابراہیم علیہ السلام نے دعا کی تھی پہلا مسلمان بھیجے پھر انہوں دیا گوداں چ رسول بھیجے یہ مطلب ہے دعا اس واسطے کی سے بندیاں نو پتہ لگ جائے کہ ہر کوئی نبی نہیں ہو سکتا نبی وہ ہوں جہاں تو پہلا ماں بھی مسلمان آئے باپ بھی مسلمان آئے ہوں پتہ لگا نبی دے نکاح دا خطبہ علی دے بابے نے آپ کیوں بڑھے سی حضرت ابو طالب نکاح دا خطبہ یہ تو شروع کیتا ہے تاکہ پتہ لگ جائے کہ ابراہیم کی دعا کا اثر ہم ہیں فرماتے ہیں حمد ہے اس اللہ کے لیے جس نے ہمیں آل ابراہیم میں رکھا کعبے کا نگران بنایا اور بندوں پر حکمران بنایا یہ مطلب ہے سانو قرآن دی اس دعا جو ہدایت ملی ہے کہ ابو طالب پیغمبر دے آمد تو پہلے مسلمان سان صاحب ایمان سان ایڈا صاحب ایمان سی کہ او دا پتر کم از کم کل ایمان ہے ہائے ہائے ایڈا صاحب ایمان او دا پتر کل ایمان ہویا حضرت علی علیہ السلام دا بغض بہرحال اس واسطے سی کہ حضرت علی نے بندے لوگاں دے بڑے مارے سن مارے بھی اسلام واسطے سن لیکن بغض حضرت علی دا لوکاں چ پیدا ہو گیا میں نے یہ سمجھ نہیں آئی کہ وہ باپ دا بغض بندیاں چ کیوں پیدا یہ مطلب ہے جنہ علی علیہ السلام دی عداوت ہے نا دین بچان دی وجہ تو ابو طالب دی دشمنی ہے دین دا تاجدار بچان دی جنہیں مرکز دین نو بچایا وہ دا نام ابو طالب ہے میرے عزیزو پتہ نہیں ابو طالب اپنی اولاد نو کمیں دی گھٹی دے گئے سن اپنی اولاد نو کمیں دی وصیت کر گئے سن میں حیران ہو گیا ابو طالب علیہ السلام دا ایک جنازہ ایسا تاریخ چھے جدے مگر نبی پاک پہ جانتے سن اور قرآن کھول لینا شاید کو اعتبار کر جائے غلام احمد حریری اس پروفیسر دا نام ہے جن نے اسلامیات اختیاری لکھی ہے اسلامیات اختیاری ایف ہے دی او دے بچ فرماندے نے پوری کائنات تے جڑا اللہ دا احسان ہے انہوں ابو طالب آندے نے تے فرماندے نے مکے بچ ابو طالب دا ایک جنازہ ایسا اٹھے ہے جدے مگر ٹر کے کائنات دا محسن رسول پہ آندہ سی چاچا تیرے میرے تے بڑے احسان صدقے جاواں چاچا تیرے میرے تے جس بندے نو کتاباں چو احسان ابو طالب نہ ملا انہوں نے میں ایک مشورہ دینا آج جڑے کافرے جاندے نا زیارات تے کسے ویلے تھوڑے جا پیسے دے کے انہاں دے نال شامل ہو جائیں تینوں ابو طالب دے احسانات دا پتہ لگے گا ایران دے بارڈراں تو لے کے شام دیاں دیواراں تک جنیاں تینوں مرداں دیاں قبراں نظر آؤندیاں ابو طالب دے پتر لگتا ہے جنیاں مسئولہ کیا قبران تراؤنیاں اور مطالبیاں میرے پیر دی مجلس ہے چوتھے امام دی شہادت آخری بندے پڑھنی یقیناً ہونا واسطے ایک واقعہ کوئی امام زین العابدین دی بارگاہ پڑھنا چاہیے آج دی مجلس ہے اتھے ہی میں چھڑ دینا لمبا ہے لیکن چھوٹا کر کے پیش کر دینا 5-2 منٹ کدی کدی بیمار دا دل کرتا ہے میں گلی چ باؤں آئے کہ واقعی میں ویسے کر
اینا درد تھوڑے اندر ظاہر ہے. میں تو صرف ویسے گل کی ہے مصائب شروع کرنے واسطے کہ جڑا بیمار اندر بیٹھا رہندا ہر ویلے کدی کدی عید والے دن بارات جاندی ہوئے وہ دا دل کرتا ہوندہ ذرا میری نا چار پائی یا ویل چیئر نا ذرا گلی چی رکھو چلو میں ذرا رونق شونق ویکھ لوں ہن توڑے دل چ کیونکہ گل صرف مثال نالے نہیں آ گئی تے روایت تسی کس حوصلے نال سنو گے. شام دے زندان دا دروگا باہر کھلوتا ہوندا سی اوتھے جتھے تہاڈا کیمرہ ایتھے وہ دروازہ سی سیکھا والا جدے اندر پیو پتر قید سن. اوتھوں میرے امام نے ایک دن بلایا وہ آ گیا قریب آیا تو میرے مولا انج ویکھ کے فرماتے نے مظلومی آکھا کہ غربت یا کوئی حکمت ہے امام آکھا تسا جرنا نہیں. میرے امام فرماتے نے تو کسے دن دروازہ کھول سکنا ہے میرا باہر بہن دن دل کرتا ہے. آئے آکھنا کدی نہ کسے گانے چاہے گا کہنے لگا تسی شریف ہو میں مجبور ہوں تسی شریف ہو میں مجبور ہوں. تواڈے اس زندان چو سبحان اللہ دیاں آوازاں ہوں گیاں اللہ دی تسبیح تسی کر دے ہو شریف لوگ ہو. تیری گل میں موڑ نہیں سکتا لیکن یزید ظالم ہے. میں تیرے نال وعدہ تو نہیں کرتا لیکن کوشش کراں گا جدن دور کدھر ٹر گیا شکار وغیرہ تے چلا گیا ادھر میں کھولاں گا چلو تیرے دل دی تمنا پوری ہو. مولا پیچھے جا کے بیٹھ گیا. ایک دن وہ آپ آیا تو کہنے لگا یزید شکار تے چلا گیا ملعون تے تسی اگر باہر بہنا چاہتے ہو تو ذرا بیٹھ جاؤ. کہنے لگے اچھا اٹھ کے آ گیا توب اٹھایا نے بیڑیاں اٹھائیں جب دروازے کے قریب آئے ادھوں نے دروازہ کھولیا تو میرے امام دا پہلا قدم شام دی گلی چاہ وہ تساں اوکھیا سننی ہے گل جدو شام دی گلی چ پیر رکھیا نا میرے مولا حضرت باقر علیہ السلام پچھو پیو دا کرتا کھچ کے فرماندے نے بابا اینو پوچھ میں نہیں آ گیا باپ بیٹا گلی چلا گیا ادھر بندہ ٹریا میرے مولا نے ویکھ لیا. میرے مولا حضرت باقر علیہ السلام نے فرمایا بیٹا وہ جڑا بندہ ہو گلی چ داخل ہوا یہ بلوں تو نہیں ویکھنا نہ میں ویکھنا. ادھروں آئے گا تو منہ ادھر رکھنا سامنے آیا تو منہ تھلے رکھنا اگے ٹر گیا تو منہ ادھر کرنا. وہ بندہ بھی وہدا سی پیا کہ وڈا قیدی چھوٹے نال گل کر وہ ادھروں پہ آਉਂدا سی تے نہ منہ ادھر رکھا جدوں سامنے آیا انہاں منہ انج کیتے باپ بیٹا نے رخ انور تھلے کیتے جدوں اگے ودیا تے مولا نے دوجے پاسے رخ کر لیا. پنجویں قدم تو واپس آ کے کہنے لگا من انتا سمجھدارہ تو سکتے ہیں تو کون ہے تھلے ہی منہ رکھ کے فرماندے من انتا تو کون ہے کہنے لگا میں مسافر فرماندے نے میں کہتے کہنے لگا دس سکتے تسی کون فرمایا مسافر کا کام ہے اپنا سفر جاری رکھے قیدی کا کام ہے اپنے قید پوری کرے. تینوں غرض نہیں ہونی چاہیے کہ میں کون ہاں قید کیوں ہوں تو جا چلا جا اپنے کاٹو. سامنے کھلو کے کہنے لگا قیدی میں نے قیدی آکھن دی معافی دی. انہیں آکھے کہنے لگا قیدی تیرے ذہن جس شخصیت دی سب تو زیادہ عزت ہے نا تینوں او دا واسطہ ہی ایک باری میرے لوگ میں نے نہیں پتا کہ میرے مولا کے ذہن دادی جان ہے دادا جان آئے ہیں نانا جان آئے ہیں ذات حقیقت آئی میرے مولا نے کس باعزت ہستی میں سوچے ایڈا بڑا قبلہ اس واسطہ دیتا. میرے مولا نے آجا رخ انور ایتھے سی نا میرے مولا نے رخ انور او دن منت کرن دی وجہ تو یہ آنج اٹھا کے ویکھیا جدو میرے مولا آنجو دے لو ویکھیا نا ادھا منٹ بھی نہیں لگا تے منہ تے پٹ کے آندا ہے آنتا زین العابدین آنتا سید الساجدین اسی میرے امام زین العابدین ہو. فرماندے نے مومن میں کوشش کیتی سی کہ تو میں نہ پہچان گیا تو میں تیرا امام کہنے لگا تسی شام تے زندان کہانی نہیں میں سنا سکتا لمبی ورنہ 2-4 دن لگ جانے گل سناندے میرے مولا نے ساری گل ایک تھوڑے وقت سنا دیتی. یزید بیعت منگی اساں مدینہ چھڑیا مکے جا کے لوگوں حج چ مطلع کیتا پھر رخ کیتا عراق دا کربلا سارے دوالے فوجاں آ گئیاں پھر فرمایا پھر لٹ پہ گئی
اگلی گل تو سن کے حیران ہونا ہے، جیڑی میرے مولا نو تے سیدہ زینب نو ہر بازار چ لوگ پوچھتے سن، اینو مولا پوچھن دی جسارت ہی نہیں کرن دیتی، پوچھن دی جرت نہیں آن دیتی، یعنی گویا موقع ہی نہیں دیتا۔ جدوں اسا آکھیا نا میں آ میرا بیٹا آ زندان تے آ شام، میرے مولا اتھے آنسو سٹے نے خون والے تے ویکھ کے فرماندے ہن تو بھی نہ پوچھی عباس کتھے وے، جیڑا سانو لوٹیا نو ویندا او پہلا سوال یہی کردا جدوں جڑے عباس کتھے سی، فرمایا میرے کو نہ پوچھی ادو عباس کتھے سی، نہ پوچھی میرا ولی اکبر کتھے سی، نہ پوچھی میرا بابا حسین کتھے سن، کیوں اے مظلومی دا جملہ کبرا انگشتہ شہادت دا پتر والے اشارہ کر کے فرماندے بس یا اے رہ گیا یا میں، میرے سارے قتل ہو گئے، قدمہ دے سر رکھ جاندہ مرن دی اجازت دیو۔ مولا فرماندے نے کیوں مرنا چاہنا، مودت رکھنا آندہ ہے تو اگے دین ہی کوئی، دین اڑے یہ کہ میں مر گیا، مر جاؤں۔ مولا فرماندے کیوں مریں گے، کہنے لگا چکلو کہ یزید تے لعنت کرے گا میں نے مار دیں گے، بس یہ نہیں گل ہے تیرے نانا راضی ہو جائے، تیرا بابا تو راضی ہو جائے۔ فرمایا اے موت لینا چاہنا میں نے راضی کروں، جی آلے محمد کو راضی کروں، ٹھیک آئے تیری کریمی سن لو، آج کریمی میرے مولا چوتھے فرماندے اے جے تو قتل بھی نہ ہوئے تو میں بھی راضی ہو جاؤں، میری پھوپھی بھی راضی ہو جائے، میری دادی بھی راضی ہو جائے، میرا نانا بھی راضی ہو جائے۔ کہنے لگا جی قتل ہون تو بغیر، کہنے لگا جی ہاں قتل ہون تو، میرے مولا فرماتے ہیں ہاں قتل ہون تو بغیر۔ فرمایا کوئی کام ہے میرے نال، فرمایا میں ایک کام تیرے نال ہے او کرے نا، قتل نام ہی نہ ہوئے اسی راضی، دل آنے جانا تو ہاتھ جوڑ کے کہنے لگا مولا میں تے ٹکڑے ہونے واسطے تیار، تے جڑی ہور گل دسو گے وہ تو موت تو پہلے ہی ہوئے گی، وہ موت نہ تے آسان ہے نا، ایک باری منہ سونے چو کٹ میں کی کراں، مولا فرماتے نے کہا ٹور جا پہنا انتظار پہنا کر دیا، فرمایا میری پہنا کے نے بندہ نام دیا تیاں دا اینا خیال کرتے سن، فرماتے نے کہا ٹور جا میں حکم دینا، اے روندہ ٹوریا تے کہہ رہا میرا خون اس قابل نہیں کہ شہادت مل جاندی، فرمایا خون اس قابل نہ ہوندہ تو میں راضی کیوں ہوں، جا ہوئے پہنا نو جا کے مل، 4 قدم ٹوریا، دیوار کیڑی سی، اس دیوار نال جی دے اندر زہرہ دیاں تیاں سن، اس دیوار نو ہاتھ لا کے پٹورتا ہے، 3 جملے نے آ گئے، اندروں بی بی پاک دی آواز آئی، جملہ دھیان نہ سننا، سجاد بیٹا ایک کون شام وچ بندہ جڑا تیرے نال نرمی نال کرنا ہے، جنہیں آندے نے یا نیزہ مار دے نے یا دادیانہ مار دے نے، اندر منہ کر کے میرے مولا فرما دے نے اماں مومن ہے، یہ جی سنے آجے تے کمال کی دیجئے اماں مومن ہے، جدو انہیں 5ویں قدم تے اوتھے کا جاندہ سی دیوار نہ کمزور نہ ہو گیا سن کے زہرہ دے پتران دی غربت، ہاتھ دا سہارا لے کے پٹر چوتھے قدم تو جدو میرے مولا اندر منہ کر کے کہنا اماں مومن ہے، 5ویں قدم تو دوڑیا زمین تے منہ رکھ کے کہنے لگا اندر کون ہے جڑو اماں کے، میرے مولا فرماندے میں تیرے پیر علی دیا دیا اندر ہے، تیرے امام علی کی انوہ اندر ہے، اور میری پہنا اندر ہے، قدمہ تے ہاتھ لا کے کہنے لگا کیوں میں نو کار کرتے تو سا حکم کر دیتا میں اس گلی چو نکل کے ٹر جاؤں جدے چ بطول دیاں تیاں قید نے تیرے نانے نو کی منہ بکھاؤں، فرمایا میں جو دس دیتا میں راضی ہوں، ایک کامبدہ تے روندہ پھر ٹریا ایتھے گیا جو 2-4 قدم انہوں معافی دینا، ماتمی بیٹھے وزادار بی بی پاک دی میں غربت آکھاں یا مظلومی آکھاں یا حکمت آکھاں، ان اترمہ چو کوئی لفظ چون لینا، جو اوکھا جملہ بی بی اندروں فرمایا سجاد بیٹا جی اماں آئے تیری غربت تو دووے تیاں وار دے ماں، بی بی فرمایا مومن ٹر گیا ہے،
खान साहब ने अंदरों आख्या जिथे मैनू डकिया ने जेल तब्दील करो, एक कमरा मेरे काबिल नहीं। इसका मतलब है कैदियों को सहूलतां ना मिलन ते मुतालबा करते नहीं कि ये जगह मेरे काबिल नहीं। मुसलमानों कुरान हाथ च लैके दसो ये जगह ज़हरा दियां धीआं दे काबिल नहीं, ये जगह बतूल दियां नूहां दे आबाद रहो भाई। सदके सदके मोमिन तुर गए, आखिरी 3 जुमले। मोमिन तुर गए, नहीं अम्मा परेशान है, मैं इजाजत दे दी है, जा रहा है। अगला जुमला थोड़ी बर्दाश्त को नहीं है, मैं तो कला ही रो पैना। हुण तो तुसीं सारे मेरे हमदर्द, साडा दर्द इकट्ठा सारे असीं बैठे हुण रल के रोने। बीबी ने एक जुमला आख्या तुहाडा जिक्र खा जाना जुमले। बीबी फरमाया मोमिन जे नहीं ना गया सज्जाद उस मोमिन नूं आख जरा रुक जा, तेरे नाल अली दी धी गल है। मेरे मौला फरमाते जरा रुक जा, तेरे नाल मेरी फूफी गल है। कंबदे हत्थां नाल कहण लगा मेरे नाल मखदूमा गल किवें करनगे। मौला ने फरमाया मैं पूछांगा तो तेनू दसांगा, तू उत्थे ही खलोता रहो, मैं अंदरों पुछना। गल पूछी ने 3 गल्लां ने, मिनट 1.5 मिनट लगेगा। अंदर मुँह कीता ने जी अम्मा की आखां। फरमाया मोमिन नूं आख तैनू मुहम्मद दी धी सलाम आती है। जेड़े बड़े बीबी ज़ैनब दा नौजवान नूं सलाम आया ना इस बंदे दा, यजीद दे मालल मुँह करके आंदा ओ बेगैरता एडियां गल्लां कर छड़ियां। साढ़े जैसे लोगों के बदूल की औलाद सलाम दे रही। दूसरा पैगाम तुहाडा मेरा सुन लो। बीबी फरमाया तू साडे गांव च परेशान है, जेड़े तेरे वर्गे परेशान साडे गांव में होणगे उन्हां वास्ते पैगाम लै जा मुहम्मद दी धी दा। ओ तुहाडे वास्ते भी है जी, तुहाडे वास्ते सब सब मेरियां धीआं वास्ते, मेरे वास्ते, सजदा गैर सजदा वास्ते। बीबी ने फरमाया साडे हमदर्दां नाल गल करे, मैं पहुँचान लगांगा। बीबी फरमाया नमाज अल्लाह की पढ़नी, रोज़ा खुदा वास्ते रखना, तवाफ बैतुल्ला का करना, कुरान की तलावत ये वाजिब समझ के करनी। ये सारे काम अल्लाह ने तुहाडे जिम्मे लाए ने, वो अल्लाह के कहने ते करना। हुसैन दी परदेसन भैन तुहानू शाम के जिंदान चो एक पैगाम देंदी है, मैं तुहाडे कोलों कोई वड्डी कुर्बानी नहीं मंगदी। जदों ठंडा पानी पी रहा मेरे वीर की प्यास प्यार, मेरा वक्त दरिया दे किनारे प्यासा का करो प्यासा। ये सफदर नोतक साहब बाजाकर बैठे, बाबा जी जिक्र करते रहे, मैं जाकर खलोता। ये जाकरी ख़त्म नहीं हो सकती, ये आखिरी गल बीबी पाक दी। बीबी फरमाया तीसरा पैगाम इनू ये दे, अगर ये पसंद करे तो मैं दुआ करा तो ये साडा जाकिर बन जाए। वो कहने लगा जी मैं तो कभी गल्लां ज़्यादा नहीं कीतियां। फरमाया जाकिर गल्लां नाल नहीं होंदा, जाकिर मेरी फुफी की दुआ नाल होंदा है। तेनू फुफी दुआ करेगी तू साडा जिक्र करेगा। कहने लगा ज़हरा दी धी दुआ करे, दुआ दी क्या मुकाना। मैं तो दुआ तो शुरू की, दुआ तो क्या मुकाना, दुआ दे विच हदायत है लिल्ला। बीबी पाक ने फरमाया मैं दुआ देनी, तू साडा जिक्र कर। कित्थे? फरमाया जिथे तेनू बंदे मिल जा। किवें? फरमाया किसी जनाजे ते बंदे इकट्ठे हो जा, किसी ईद के इज्तमा ते बंदे इकट्ठे हो जा, किसी जुमे की नमाज ते बंदे इकट्ठे हो जा। फिर फरमाया किसी मेले ठेले ते तेनू बंदे मिल जा। जिक्र किवें करो ऐ तेरी मजलूमी तो जानवर। बीबी फरमाया जिथे तेनू मजमा मिल जाए उन्हां दे विच खलो के आखी मैं बाजारां ते गुजरी, मैं शराबियां दे दरबारां दा भाई, मैं बगैर चादर तो बदमाशां दे दरमियान च गुजरी। रायत पढ़ बीबी फरमाया मजमा ना मिले मजलिस ना रोकनी, पाबंदी लग जाए मजलिस। बैठो देखो इत्थे इको जुमला पाबंदी लग सकती है, तू मजलिस नहीं रोकनी। अच्छा मजमा ना मिले फिर भी नहीं रोकनी। कहने लगा फुफी जान नू पूछो, फुफी जान नू पूछो कि जो मजमा ही ना मिले मैं तेरी गुरबत कित्थे पढ़ा, जो पाबंदी लग जाए मैं तेरा शाम कित्थे पढ़ा। मजलूमी आखा कि रियायत आखा कि आज़ादारी नू जारी करना आखा।
آخری جملہ قرآن کھول کے پر رکھا میں اکھاں نال پڑھیا بی بی فرمایا محرم دا جدوں چن چڑھ جائے نا تیرے نال ساری دنیا بائیکاٹ کر دے صرف تیاں ویڑے جو باہر آئی دی تیاں سامنے باہر دے اچھی اچھی آتھی ہو جڑی آتے کرتا لوگاں نٹیاں نہیں آجے تیاں بدرو دیا قتل ہو گیا دے حسین بے جرم میں مدرسہ بھائی